دنیا موجود ہے پر باپ دیاں اپنیاں باراں نے، کیونکہ حضرت میاں صاحب عارف کڑی فرماندے نے کہ باپ مرے سر ننگا ہووے تے بھائی مرنی کنڈی خالی۔ پوچھو نہ وحید یا پترا کولوں، پوچھو نہ سعید کولوں، پوچھو نہ خالد کولوں، ظفر کولوں، دیگر بھائیاں کولوں، بھرا بڑیاں پیاریاں چیزاں ہوندیاں نے میرے ویرو۔ باپ مرے سر ننگا ہووے تے بھائی مرنی کنڈی خالی۔ ماما باجی محمدی بخشا تے کون کرے رکھوالی، کیونکہ وڈیاں دا خاندان دے وڈیاں لوگاں دا بڑا بھرم ہوندا ہے۔ انہاں میرے بھائیاں دے چاچا حضور بیٹھے نے، قبلہ اکرم صاحب موجود نے، ایک کہندے نے خاندان دے ساڈے وڈے نے۔ میں کئی واری پوچھیا، خالد نے کیا حافظ صاحب بس وڈا بھراوے جو کہہ دتا ہے وحید نے بس وہی ہوے گا، بھراواں دے بڑے مان ہوندے نے پر بھائیاں باجی اے ماما باجی محمدی بخشا تے کون کرے رکھوالی، تے بھائی بھائیاں دے دشمنی ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سرے دا تاج محمدی تے ماواں ٹھڈیاں چھاں۔ اتنے پیارے رشتے، خوبصورت رشتے، عرض پیا کرنے موت آ جائے گی، دیاں روندیاں رہ جان گیاں۔ پوچھو نا اج وحید دیاں کولوں کہندیاں نے مولوی صاحب پیو نہیں دنیا اجڑ گئی ہے، اندھیر ہو گیا ہے، پتہ نہیں بھرا خیال کرنگے یا نہیں کرنگے۔ جنہاں نو اللہ توفیق دیندا ہے بہناں دا خیال کر دینے، پر میرے ویرو دیاں دا پیکا ماں پیو نال ہوندا ہے۔ جدوں ماں باپ ٹر جان بھرا باویں چنگا بھی خیال کرن والے ہون، پر میں اکثر پیشتر ویکھیا ہے جنہاں دے ماں پیو ٹر جاندے نے دیاں دا پیکا مک جاندا ہے۔ اللہ اکبر، دیاں روندیاں رہ گئیاں، پتر روندے رہ گئے، بھرا روندے رہ گئے اندھیری کوٹھڑی وچ اپنے ہتھی، کیونکہ حکم جو شریعت ہے تنے تنا اکیلے لٹا کے واپس آ گئے نے۔ پر واہ لجپال نبی، واہ کریم نبی، واہ مہربان نبی، جتھے نال کوئی رشتہ نہیں جاندا میرے ویرو اتھے کملی والا آوے گا تے آ کملی ہیٹھی